ونصلی علی رسولہ الکریم اما بعد اعوذ باللہ من الشیطان الرجیم یوم یکشف عن ساق ویدعون الی السجود فلا یستطیعون۔ اللہ رب العالمین کل قیامت دے دن اپنی پنڈلی ظاہر کرن گے اور مومن لوگ سجدہ کر دین گے، سجدے دے اندر گر جان گے۔ یعنی جدوں اللہ رب العالمین اپنی پنڈلی مبارک تو کپڑا اٹھان گے تو مومن جڑے نے اس سجدے دے اندر گر جان گے، اور کچھ انج دے لوگ بھی ہون گے جڑے دنیا دے اندر اللہ دی بغاوت کرن والے، اللہ دیاں نافرمانیاں کرن والے، وہ بھی جدوں دیکھن گے تے سجدے کرن دی کوشش کرن گے تو سجدہ وہ نہیں کر سکن گے، بلکہ انہاں دیاں کمراں دے اندر جس طرح ایک تختہ یا سریا پایا جاندہ ہے وہ جھک نہیں سکن گے۔ کیوں کہ دنیا دے اندر اللہ رب العالمین نے یہ موقع دیتا کہ میرے سامنے جھکو، لیکن دنیا دے اندر وہ جھکے نہیں۔ جڑے دنیا دے اندر نہیں جھکے وہ کل قیامت دے دن اللہ دی پنڈلی مبارک نو دیکھ کے بھی نہیں جھک سکن گے۔ تو اس واسطے میرے بھائیوں، میری ماں بہنوں، میں ایک آیت پڑھ کے اور اس دا ترجمہ مفہوم دس کے اے آپ دے ذہن دے اندر بات پانا چاہنا وا کہ کدھر انج نہ ہوئے کہ اسی دنیا دے اندر بے نماز چلے جائیے اور کل قیامت دے دن جس دن اللہ پاک اپنی پنڈلی مبارک ظاہر کرن تے اسی سجدے کرن دی کوشش کریے تے اس سادہ سجدہ نہ ہوئے۔ تو اس واسطے اس وقت سجدے کرنا ہے، اور ایک خواہش ہے کہ اس وقت سجدہ کرنا ہے تو پھر سجدے دی عادت دنیا دے اندر اسی پائیے کہ 5 ٹائم اسی نماز پڑھیے، اللہ دے سامنے 5 ٹائم آ کے جھکیے۔ جو دنیا دے اندر ایک پریکٹیکل کردہ رہا، دنیا دے اندر اللہ نو سجدے کردہ رہا، تو کل قیامت دے دن بھی اللہ رب العالمین دے سامنے سجدہ کرے گا۔ اللہ پاک اس نے ہمت دے گا اور اس دے اندر طاقت ہوئے گی کہ میں اللہ دے سامنے سجدہ کراں، ورنہ دنیا دے اندر غفلت دی زندگی گزار گیا تو کل قیامت دے دن بھی اس دے اندر اتنی استطاعت نہیں ہوئے گی کہ رب دے سامنے سجدہ کر لے۔ اللہ پاک عمل کرن دی توفیق عطا فرمائے۔